بسم اللہ دی، پوری دنیا خیبر بن گئی اے۔ ربا لوڑ اے تیریاں رحمتاں دی۔ بسم اللہ بھائی۔ گل کوئی سلطان ایمان والا، بھاویں دینہہ نوں گھل، بھاویں رات نوں گھل۔ گل کوئی سلطان ایمان والا، بھاویں دینہہ نوں گھل، بھاویں رات نوں گھل، تے ہر حاکم مرحب دسدا ہے۔ ہر حاکم مرحب دسدا ہے، کسے اعلیٰ افضل ذات نوں گھل۔ پوری دنیا خیبر بن گئی ہے، ہک وار مولا کائنات نوں۔ واہ، واہ، واہ۔ یا علی مدد۔ بھائی قاسم، تیری نظر دوڑائی کہ ساری عمر سزاواں بھوگیاں ہن، دتی ہک زبان دی خاطر۔ ساری عمر سزاواں بھوگیاں ہن، دتی ہک زبان دی خاطر۔ گھر بار لٹائے، نہیں ککھ رکھیا، تیری شان تے آن دی خاطر۔ میں سکھ دے چھوڑ بھنبھور دتن، تیرے چند متران دی خاطر۔ ہر سارے جگ نال راز ونڈا بیٹھا، ہک تاں انسان دی خاطر۔ سارے جگ نال، بسم اللہ۔ ہتھ چھوڑ گیا اے ہتھ چمن دا عادی، ہتھ دشمن نال ملا کے، سنگتاں دے برج خلیفے توں مینوں سٹیا ای سجن بھنوا کے۔ اور بھائیا میرے بھار برابر تولے نہ، رستم بھرا، میرے بھار برابر تولے نہ، لالچ وچ جھلیا آ کے، محرم نوں مجرم لکھ بیٹھا ہک نکتہ راز ودھا کے۔ محرم نوں مجرم لکھ بیٹھا ہے ہک نکتہ راز ودھا کے۔ اور بھائی عاقب، کہ بندہ قطعاً اس جرم دی سوچے نہ جیہڑا کدی وی معاف نہ ہووے۔ عصمت بھرا، پیر جی، بندہ قطعاً اس جرم دی سوچے نہ جیہڑا کدی وی معاف نہ ہووے۔ اوتھے پتل وی سونا بن پیندا ہے جتھے اصل صراف نہ ہووے۔ اور نہیں بسدی رعیت اوہ شہر دے وچ جتھے راز انصاف نہ ہووے۔ ہتھ متھے اتے دھرن دا کی فائدہ ہے، بندہ اندروں ہی صاف نہ۔ ہتھ متھے اتے دھرن دا کی فائدہ ہے، بندہ اندروں ہی صاف نہ ہووے۔ تے جیندے منگر حیاتی گل گئی ہے، اوہ تھی گیا سجن پرایا۔ جینوں فرش توں چا کے صدراں دے میں عرش تے آپ بٹھایا، اور جیندے سر توں وار میں راز دتا ہے، پوری زندگی دا سرمایہ، اوہ بندہ میرے پیار دی قبر اتے کدی فاتحہ پڑھن نہیں آ۔ اوہ بندہ میرے پیار دی قبر اتے کدی فاتحہ پڑھن نہیں آیا۔ بھائی رستم، ویندا ہے کوئی پار ہوندا ہے، ہوندے سارے پتر نے آدم دے، کوئی چور کوئی پہرے دار۔ بالکل۔ اے دنیا چلدی کشتی ہے، کوئی ڈب ویندا ہے، کوئی پار ہوندا ہے۔ ہوندے سارے پتر نے آدم دے، کوئی چور کوئی پہرے دار ہوندا ہے۔ اور گل مکدی ہے، گل مکدی ہے راز نصیباں تے۔ بسم اللہ، بڑی مہربانی، شکریہ بھائی۔ گل مکدی ہے راز نصیباں تے، سارا قسمت دا کردار ہوندا ہے۔ دوویں ہکے شاخ تے پلدے ہن، ہک پھل ہوندا ہے، خار ہوندا ہے۔ دوویں ہکے شاخ تے پلدے ہن، ہک پھل ہوندا ہے، ہک خار ہوندا ہے۔ کہ جیندے کہ ہتھ چھوڑ گیا ہے ہتھ چمن دا عادی، کہ او سجن تاں نہیں جیہڑا دنیا وچ بھائیوال عروج دا ہووے۔ او سجن تاں نہیں جیہڑا دنیا وچ بھائیوال عروج دا ہووے، اوکھے وقت وچ چھوڑ کے سجناں نوں بن غیر دی ڈھال کھلووے۔ اور جیہڑا راز پیار دے سفر اتے ہک ہنج نہ بہہ کے رووے، وت ایہو جہے سجن منافق دے شالا قبر گوار نہ ہووے۔ وت ایہو جہے سجن منافق دے شالا قبر گوار نہ ہووے۔ اور دو شعر بھائی آ کے بیٹھے غزل پڑھدے پئے ہن، دو شعر غزل دے کہ زردارا، جٹیانہ صاحب، کہ زردارا تینوں کیوں نہیں دسدے؟ بھائی قاسم، زردارا تینوں کیوں نہیں دسدے مندڑے حال غریباں دے، دینہہ تے مہینے نبھدے پئے نے اوکھے سال غریباں دے۔ دینہہ تے مہینے نبھدے پئے نے اوکھے سال غریباں دے۔ توں تاں اپنے آپ نوں جگ دا حاتم طائی کہندا سیں۔ آکھے بھائی، توں تاں اپنے آپ نوں جگ دا حاتم طائی کہندا سیں، او فیر کیوں مر گئے تیرے شہر وچ بھکھے بال غریباں دے؟ فیر کیوں مر گئے تیرے شہر وچ بھکھے بال غریباں دے؟ تے جیہڑا ساڈا ساریاں دا مسئلہ ہے کہ جیہڑا لیڈر آوے، آکھے غربت راز مکا دیواں گا۔ کیویں ہوندا ہے نا؟ جیہڑا لیڈر آوے، آکھے غربت راز مکا دیواں گا، ہر واری کیوں ہو جاندا اے دکھاں نال غریباں دے۔ کمال ہو گیا، واقعی سچا۔